السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب زدني علما رب
زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين ایک وکھرا احسان ہے رب تیرا اس عالم دی تنظیم یتے سن اپنا سہنا حبیب دیتے قربان تیری تقسیم یتے ایک وکھرا احسان ہے رب تیرا اس عالم دی تنظیم یتے سن اپنا سہنا حبیب دیتے قربان دنیا ہو گئی قربان تیری تقسیم ہوتے تے قربان دنیا ہو گئی محبوب دے خلق عظیم ہوتے اے عارف دنیا دیوانی اے عارف دنیا دیوانی او دے نام دی سونی مگتے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو جہاں حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکات خاص زیوکار معزز سامعین و سامعات دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں پردے دے اندر پردہ نشین عزت دے لائق اسلامی اور روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ اللہ اپنے گھر دے اندر آنا قبول و منظور فرمائے اور جو بیان کراں اللہ حق سچ بیان کرنے دی توفیق تا فرمائے سن سنا کے عمل پیرا ہون دی توفیق تا فرمائے شرع صدر فرمائے زیوکار اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام اس دنیا تے بھیجیا سب تو افضل بنا کے بھیجیا نبی پاک علیہ السلام اللہ نے پھر جو عطا کیتا وہ بھی سب تو افضل عطا کیتا حضرات انشاءاللہ آئے جمعہ دے اندر میں جو بیان کراں گا وہ ہے کہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام جو بھی عطا کیتا ہے سب تو چن کے عطا کیتا ہے سب تو اعلیٰ عطا کیتا ہے سب تو افضل عطا کیتا ہے حضرات وقار جس طرح نبی پاک علیہ السلام اللہ نے اس دنیا تے بھیجیا
نبیاں چوں آلہ بنا کے بھیجیا، کائنات چوں آلہ بنا کے بھیجیا۔ اللہ تعالیٰ نے اس دنیا تے بھیجیا تے رحمت بنا کے بھیجیا۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا تے بھیجیا تے بہترین نمونہ بنا کے بھیجیا۔ تو حضرات پھر اللہ نے جو عطا کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام وہ بھی ساری کائنات نالوں اعلیٰ عطا کیتا۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نبوت دیتی تے سب تو اعلیٰ دیتی۔ میرے پیغمبر آئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے تے نبوت دا دروازہ بند کر کے آئے، صحابیت دا دروازہ بند کر کے آئے۔ میرے پیغمبر تو بعد ہن کوئی پیغمبر آنے والا نہیں۔ تو حضرات دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑی کتاب عطا کیتی وہ بھی سب تو اعلیٰ عطا کیتی۔ اس دنیا دے اندر انگلش بھی بڑی پڑھی جا رہی ہے، اردو بھی بڑی پڑھی جا رہی ہے، عربی بھی بڑی پڑھی جا رہی ہے، حضرات فارسی بھی بڑی پڑھی جا رہی ہے، پشتو بھی بڑی پڑھی جا رہی ہے، مختلف زباناں نے بڑیاں پڑھیاں جا رہی نے، مگر سب تو زیادہ جڑی پڑھنے والی کتاب ہے وہ اللہ دی کتاب قرآن مجید ہے۔ تے اے بھی شرف حاصل ہویا ہے تے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ہویا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے ایک کتاب بھی دتی تے سب تو افضل دتی تے نازل ہوئی افضل مہینے چے، نازل ہوئی افضل رات چے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے جو بھی عطا کیتا ہے سب تو چن کے عطا کیتا ہے۔ تیسرے نمبر تے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو گھرانہ عطا کیتا، سب تو اعلیٰ عطا کیتا، اہل بیت عطا کیتے، سب تو چن کے عطا کیتے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والے، میرے پیغمبر دیاں بیویاں، میرے پیغمبر دی اولاد، میرے پیغمبر دے دماد، آل جعفر، آل علی، آل عقیل، اینا ورگا دنیا تے کوئی نہیں۔ اللہ نے عطا کیتے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو چن کے عطا کیتے۔ حضرات چوتھے نمبر تے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑی جماعت عطا کیتی، صحابہ کرام رضوان اللہ مجمعین والی جڑی جماعت عطا کیتی، حضرات ایویں دی جماعت کوئی استاد تیار نہیں کر سکتا تے جس استاد نے تیار کروائی ایویں دا نہ دا کوئی استاد نہ کوئی طالب علم نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جماعت تیار کروائی تے صحابہ دی جماعت عطا، صحابہ دی جماعت جڑی اللہ نے دتی سب تو افضل تے اعلیٰ عطا کیتی۔ میں انشاءاللہ انہاں چار پانچ جڑے ہے نے نقطے اے بیان کراں گا انشاءاللہ تے محبت اور پیار دے نال اللہ دا قرآن سماعت فرمانا، توجہ دے نال ذرا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ کائنات دے لوگو اللہ فرماتے نے ماں کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ کائنات دے لوگو اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا دے اندر بھیجے آئے تے اللہ تعالیٰ فرماندے نے اللہ اکبر اللہ اللہ محمد الرسول اللہ، مرداں دے اندروں کسے دے باپ نہیں، اللہ اکبر تے اللہ دے آخری پیغمبر دے اللہ دے رسول نے، اللہ اکبر۔ کائنات دے لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام خاتم النبیین بن کر کے آئے، میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آنا، میرے نبی آئے نے تے آخری پیغمبر بن کے آئے نے، آخری نبی بن کے آئے نے۔ اللہ اکبر اللہ اللہ۔ کائنات دے لوگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد کوئی نبی نہیں آنا، کوئی رسول نہیں آنا۔ اگر کوئی آج اٹھ کر کے نبوت دا دعویٰ کر دے وے، اگر آج اٹھ کر کے کوئی کہے کہ میں نبی ہاں، میں پیغمبر ہاں، میں انہوں نبی نہیں مان سکتا، میں انہوں پیغمبر
نہیں من سکدا کیونکہ جڑا انسان دا بچہ ہوئے گا جڑا چنگا بندہ مسلمان مومن ہوئے گا انہوں دا یقین ہوئے گا ایمان ہوئے گا کہ نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آ سکدا اللہ اکبر قیامت تا آ سکدی ہے کوئی پیغمبر تے رسول نہیں آ سکدا اللہ اکبر جڑا بندہ دعویٰ کر دے وے میں پیغمبر ہاں میں رسول ہاں او کائنات دے لوگوں میں اس بندے نو بندہ نہیں مندا میں اس بندے نو جڑا انسان نہیں مندا کیونکہ انسان دے اندر تا عقل ہویا کر دیے یہ کوئی بے عقلی بات کر سکدا ہے کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے اس دنیا دے اندر بھیجیا ہے تے آخری پیغمبر بنا کے بھیجیا اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام آئے نے آخری نبی آئے نے اللہ اللہ جامعہ ترمذی دی حدیث 2219 نمبر حدیث اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے وَأَنَا خَاتَمُ النَّبِيِّينَ لَا نَبِيَّ بَعْدِي لَا نَبِيَّ بَعْدِي کائنات دے لوگوں امام ترمذی نے 2219 نمبر حدیث امام ترمذی نے ایتھے حدیث لے آندی نبی پاک علیہ السلام نے فرمایا میں آخری پیغمبر ہوں میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا ہر مومن مسلمان دا ایمان ہے کہ اللہ دے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکدا اللہ اکبر اللہ اللہ ایویں اللہ دی قسم لوگ جڑا باتاں کر دے نے اللہ دے نبی پاک علیہ السلام نے ایسے حدیث دے اندر ہی فرمایا ایسے حدیث دے الفاظ نے نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دے نزدیک میری امت دے اندر کچھ لوگ ایسے ہون دے جڑے جا کے مشرکاں نال مل جان دے اللہ اکبر 30 بندے ایسے جڑے مشرکاں نال مل جان دے اور نبوت دا دعویٰ کرن دے اللہ اکبر اللہ اللہ کائنات دے لوگو اے جڑا نبوت دا دعویٰ کرن دے اے جو مرضی کر لین انشاءاللہ جڑا مومن ہوئے گا پکا مسلمان ہوئے گا او اس چیز نو گوارا نہیں کرے گا او اس بات نو نہیں مننے گا کیوں کیونکہ نبی پاک علیہ السلام تو بعد کوئی نبی نہیں آ سکدا اللہ دے نبی تو بعد کوئی بھی نبی نہیں آ سکدا اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے اگر میرے تو بعد نبی ہوندا تے عمر ہوندا میرے تو بعد نبی ہوندا تے عمر ہوندا اللہ اکبر نا دا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اس دنیا دے اندر زندہ تے نا ہی میرے پیغمبر اس دنیا دے اندر تے کائنات دے لوگوں میں پھر کیویں من لواں کہ بندہ جڑا نبوت دا دعویٰ کر دے وے میں انہوں کیویں نبی من سکنا میں انہوں کیویں پیغمبر من سکنا کیونکہ اللہ دے نبی نے فرمایا لا نبی بعدی میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا میرے تو بعد کوئی نبی نہیں آ سکدا تے کائنات دے لوگوں کوئی نبی دا دعویٰ کر وی دے وے تے میں منن نوں نہیں تیار کیونکہ نبی جڑا ہویا کردا ہے اللہ دی توحید دے بارے دس دے نبی تا بڑا پیارا ہویا کر دے اللہ اکبر اللہ اللہ کائنات دے لوگو اوہ سونا لالے غلیمان دا اوہ پیارا لالے غلیمان دا سونا لالے غلیمان دا پیارا لالے غلیمان دا مٹڑی بولی مشک بسینہ سونے گن رخ سارے ختم نبوت والی سارتے رب نے رکھی دستارے فلکاں تے صدیا آجا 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 ہووے میل کریمان دا سونا لالے غلیمان دا پیارا لالے غلیمان دا ہاتھ عبداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی ہاتھ عبداللہ نشرہ سینہ سونی پاک پیشانی
تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی اور جس دے نام اندر وکرا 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 دس دا دو جوڑ غمی ماندہ سونا لالے غلی ماندہ اللہ اکبر کائنات دے لوگو نبی پاک علیہ السلام نو اللہ نے جو بھی عطا کیتا چون کے عطا کیتا اللہ نے نبوت دیتی سب تو اللہ دیتی اللہ تعالیٰ نے پھر کتاب دیتی ہے تے سب تو اللہ دیتی ہے اللہ نے کتاب ہی دیتی ہے سب تو چون کے عطا کیتی ہے حضرات اس دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں پڑھیاں جا رہی نے بڑیاں کتاباں لکھیاں جا رہی نے بڑے مصنف نمی تو نمی کتاب کڈ رہے ہیں مگر جڑی کتاب نبی پاک علیہ السلام تے نازل ہوئی ہے اس ورگی کتاب نہ آئی ہے نہ آنی ہے تے الحمدللہ دنیا دے اندر سب تو زیادہ پڑھی جا رہی ہے ایک کتاب دنیا دے اندر قرآن مجید سب تو زیادہ پڑھی جا رہی ہے اور اے بھی شرف نبی پاک علیہ السلام نو حاصل ہویا ہے آؤ حضرات توجہ کرنا ذرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ او کائنات دے لوگو اللہ تعالیٰ فرماندے نے اسی اس نو جڑے لیلۃ القدر دی رات دے اندر نازل کیتا نال اللہ فرماندے نے وما ادراکا او کائنات دے لوگو اللہ فرماندے نے وما ادراکا ما لیلۃ القدر تسی کی جانو کہ لیلۃ القدر کی ہے اللہ اکبر اللہ اللہ جڑی 1000 مہینیاں دی عبادت نالو بہتر رات ہے اس رات دے اندر اللہ تعالیٰ نے جڑا ہے اس قرآن نو نازل کیتا اللہ اکبر اللہ اللہ کنی افضل کتاب ہے سب تو افضل مہینہ رمضان نا اللہ پھر افضل راتاں دے اندروں جڑا ہے اے رات دے اندر اللہ نے لیلۃ القدر سب تو افضل رات اس رات دے اندر اللہ تعالیٰ نے اس قرآن نو نازل کیتا او کائنات دے لوگو نبی پاک علیہ السلام دے نازل ہونے والا رب دا قرآن اللہ دی قسمیں اللہ نے جو بھی دیتا چن کے دیتا اللہ نے جو بھی عطا کیتا چن کے عطا کیتا اللہ اللہ کیڑا قرآن نبی پاک السلام دا ایک صحابی اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے تلاوت کر رہے ہیں تلاوت بے کر دینے اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں قرآن دی تلاوت کر دینے رات دا وقت دے انہ دی سواری پریشان ہو گئی ہے انہ دا گھوڑا جڑے پریشان ہو گیا ہے انج کر کے کائنات دے لوگو صحابی نے تلاوت چھڑ دیتی ہے نا تے جڑا گھوڑا اے بھی سیم گیا تے جڑے آسمان تے روشنی سی اے بھی غائب ہو گئی ہے اے نبی پاک علیہ السلام کول آیا ہے صبح ہوئی نا کہندا سونیو میں رات نو تلاوت پیا کردا سا میں رات نو اللہ دا قرآن پڑھی جا رہا سا اللہ اکبر اللہ اللہ تے یکدم میری سواری میرے گھوڑے نے جڑا ہے اپنے اپنو حرکت دیتی ہے نا آپ نے آپ نو حرکت دین لگ میں پریشان ہو گیا سونیوں میں اسمانہ والے ویکھے آئے ایک روشنی نظر آئی ہے اللہ اکبر اللہ دے نبی فرما دے نے اسید او فرشتے سی تیرا قرآن سن رہے سی اگر صبح تک تو نماز فجر تک تلاوت کردہ رہندا اے فرشتے اسی طرح تیری تلاوت سن دے تے لوگ اپنیاں اکھاں نال دیکھ لیندے اللہ اکبر کیڑا قرآن اللہ دے
نبی فرماندے نے جس دا ایک حرف پڑھن نال 10 نیکیاں ملدیاں نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین کائنات دے لوگ اس دے اندر کتنے حرف نے اے نہیں کہ ایک ایت دیاں 10 نیکیاں نانا اللہ اکبر ایک حرف پڑھیں گا تے 10 نیکیاں مل جان دیاں اللہ اکبر کائنات دے لوگ میں کہنا یار قرآن نو اپنی زندگی دے اندر بنا لو نا قرآن نو بھی اپنی زندگی دے اندر جڑا لاگو کر لو نا اللہ اکبر اللہ کائنات دے لوگ اللہ دے نبی فرماتے نے ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت الرسول اللہ دے پاک پیغمبر فرماندے نے کائنات دے لوگو اللہ دے نبی فرماندے نے میں جڑیاں 2 چیزاں توڑے درمیان چھڑ کے جا رہے ہیں ایک اللہ دی کتاب یعنی قرآن مجید دوسرے نمبر دے اللہ دے نبی فرماندے نے اپنی حدیث یعنی سنت چھوڑ کے جا رہے ہیں جیڑا بندہ انہ 2 چیزاں تے عمل کرے گا انہ 2 چیزاں نو جڑا پختگی نال پکڑ لے گا او بندہ زندگی اندر گمراہ نہیں ہوئے گا او بندہ جڑے پریشان نہیں ہوئے گا او یار قرآن نو لے لینا حدیث نو لے لے انہاں 2 چیزاں نو منے گا تے کدے پریشانیاں نہیں آندیاں کدے مصیبتاں نہیں آندیاں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ انہاں 2 چیزاں نو پکڑ لیندے مضبوطی نال یعنی انہاں تے عمل کر دے اللہ اکبر کسے فقیر کسے پیر کسے مولوی دی کسے عالم دی بات نہیں ماندا قرآن و حدیث تے چل دے بس اینو ہی مان دے اللہ دے نبی فرماندے نے او بندہ کدے گمراہ نہیں ہوئے گا او بندہ کدے گمراہ نہیں ہوئے گا جڑا بندہ 2 چیزاں نو پکڑ لے گا انہاں تے عمل کرے گا قرآن پڑھو ترجمے نال دیکھو اللہ نے کی کیا ہے قرآن دے اندر حدیث کھولو دیکھو اللہ نے کی کیا ہے نبی پاک علیہ السلام دی حدیث ہے وہ بندہ کدے گمراہ نہیں ہوئے گا اللہ اکبر کائنات دے لوگو باتاں زیادہ نے ٹائم توڑائے میں اپنی وقت جڑائی کتاب دی طرف بات لے کے جاواں اللہ اکبر اللہ نے جو بھی عطا کیتا نبی پاک علیہ السلام چن کے دیتا سب تو اللہ دیتا ان نبی پاک علیہ السلام اللہ تعالیٰ نے گرانہ دیتا ہے تے سب تو اللہ دیتا ہے اللہ تعالیٰ نے اہل بیت عطا کیتے نے تے سب تو اللہ عطا کیتے نے کنے اللہ فرماتے نے کل لا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى فرمایا سونیو انہاں نو کہہ دیو نا اسی تواڈے کولوں جڑا کوئی سوال نہیں کر دے کوئی روپے پیسہ نہیں مانگ دے اسی دین دی خاطر تواڈے کولوں کسے چیز دا سوال نہیں کر دے کچھ نہیں مانگ دے مگر ایک مطالبہ کیتا او بھی اللہ دے کہن دے فرمایا الا المودۃ فی القربى میرے امتیوں میرے رشتہ داراں دا خیال کرنے میرے امتیوں میرے پڑوسیاں دا خیال کرنے اللہ اکبر میرے رشتہ داراں دا خیال کرنے اہل بیت اہل علی اہل جعفر اہل عقیل انہاں دا خیال کرنے اللہ جی انہاں دا خیال کیوں کرنے انہاں نال پیار کیوں کرنے اللہ فرماتے ہیں انما اشکو بسی و حزنی الاللہ اللہ اکبر اور یاد نہ کائنات دے لوگو جدوں ماں جی عائشہ تے الزام تراشیاں ہویاں سی اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام دی پاک بی بی سیدہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا تے الزام تراشیاں ہویاں تھی تے اللہ تعالی نے دفاع کیتا سی اللہ اکبر اللہ کیڑے اہل بیت او کائنات دے لوگو اللہ فرماندے انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا
اے اہل بیت اللہ فرماندے نے اسی ارادہ کر لیا ہے اہل بیت نو پاک کرن دا تے پاک کرنا کمال دا پاک کرنا اللہ دی قسم نبی پاک علیہ السلام دا گھرانہ سارے دا سارا آلہ میرے پیغمبر دا گھرانہ سارے دا سارا آلہ میرے نبی دا گھر سارے دا سارا آلہ میرے پیغمبر دے اہل بیت سارے دے سارے آلہ میرے پیغمبر دیاں بیٹیاں میرے پیغمبر دے بیٹے میرے پیغمبر دے دماد او کائنات دے لوگوں آل علی آل جعفر آل عقیل سارے دے سارے پاک اگر کوئی الزام تراشی کرے اگر کوئی اج برا بھلا کہے ساڈے کولوں برداشت نہیں ہونا اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں ماں جی عائشہ تے جدو الزام تراشیاں کیتیاں کچھ منافقہ مدینے دیاں ماں جی عائشہ تے الزام تراشیاں کیتیاں نے کیونکہ او دو مدینے دے منافقاں نو اے بات وارے نہیں کھاندی سی کیونکہ نبی پاک علیہ السلام دا ماں جی عائشہ نال پیار ہی بڑا سی تے مدینے دے منافقاں نو اے بات وارا نہیں کھاندی سی تے اج دے منافقاں نو بات وارا نہیں کھاندی اللہ اکبر اللہ کائنات دے لوگوں جدوں ماں جی عائشہ تے الزام تراشیاں لائیاں نے نا تے نبی پاک علیہ السلام بڑے پریشان ہو گئے نے نا تے اللہ دے نبی اپنے صحابہ کو لائے آکے کہندے نے میرے صحابہ مینوں میرے گھر والیاں دے بارے جڑا دسو تا صحیح نا مینوں تسلی تا دیو نا میری رہنمائی تا کرو نا حضرت علی نے جڑا اپنی بات کی تھی نبی پاک علیہ السلام فرماتے نے عمر تو دس تیرا کی خیال ہے فرمایا سونےو ایک بات دسو نا ماں جی عائشہ نال نکاح جڑا اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دی مرضی نال کیتا ہے عمر نکاح تا اللہ دی مرضی نال کیتا ہے سونےو پھر میرا کہنے سبحانک ھذا بہتان عظیم عائشہ پاک نے لوگ الزام تراشیاں لگا رہے نے عائشہ اس معاملے تو پاک ہے عائشہ دے کوئی الزام تراشیاں لگا رہے نے عائشہ اس طرح دی نہیں ہے اللہ اکبر حضرت عمر نے جڑا اپنی رائے دیتی ہے نا تے نبی پاک علیہ السلام گھر دے اندر آئے نے آکے کہندے نے عائشہ ایک بات دسنا چلو بندے کولوں غلطیاں ہو جاندیاں نے بندہ بھول جاندا ہے اللہ کولوں معافیاں مانگ لے اللہ معاف کرنے والا ہے اللہ معاف کر دے گا تے ماں جی عائشہ کہندیاں سونےو ہن میں کچھ نہیں کر سکدی ہن میں کوئی جواب نہیں دینا اللہ اکبر اللہ اللہ تے بڑیاں پریشان ہو گیا نے تے کہندیاں نے سونےو میرا حال یوسف علیہ السلام دے بابا جیسا ہو گیا ہے اللہ اکبر نال ہی فرماندیاں نے کہ میرا ایسا برا حال ہو گیا میں انی پریشان ہوئیاں کہ مینوں حضرت یعقوب دا نام ہی بھول گیا اللہ اکبر اللہ اللہ تے اپنیاں تکلیفاں اپنیاں پریشانیاں اللہ دے اگے رکھیاں نے تے کہندیاں نے ناما اشکو بسی و حزنی الاللہ فرمایا کائنات دے لوگوں ماں جی عائشہ نے اپنیاں تکلیفاں اپنے دکھ اللہ دے اگے ظاہر کیتے نے تے اللہ نے ماں دی برات واسطے عزت واسطے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے کائنات دے لوگوں گندیاں بندیاں واسطے گندیاں عورتاں تے چنگیاں بندیاں واسطے چنگیاں عورتاں اللہ اکبر اللہ اللہ تے چنگیاں بندیاں واسطے چنگیاں عورتاں تے بریاں عورتاں واسطے برے بندے تے چنگیاں عورتاں واسطے چنگے بندے اللہ اکبر اللہ اللہ کائنات دے لوگوں اے ماں جی عائشہ اللہ اللہ کیڑی ماں جی عائشہ کون ماں جی عائشہ نبی پاک علیہ السلام کول ایک مرتبہ جبریل آیا ہے تے ماں جی عائشہ انج نال بیٹھیاں نے اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگوں فرمایا عائشہ جبریل آئے سلام کہہ رہے ہیں رب دا سلام لے کے آیا ہے اللہ اکبر اللہ اللہ عرشاں تو مولا نے لوگوں دیتیاں گواہیاں نے عرشاں تو مولا نے لوگوں دیتیاں گواہیاں نے میرے آقا دی بیوی دا کردار بڑا سونا عرشاں
تو مولا نے لوگوں دتیاں گواہیاں نے میرے آقا دی بیوی دا کردار بڑا سونا آقا دے پسینے نو آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا میرے کار بڑا سونا میرے آقا دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر کائنات دے لوگو کون عائشہ نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ تیرے میرے نکاح تو پہلے میرے کل جبریل کئی مرتبہ آیا ایک ریشمی لباس دے اندر تیرا عکس لے کے آیا کئی مرتبہ میرے کو آیا تے آ کے کہندے سونے ہو حاضری زوجتک فی الدنیا والآخرہ فرمایا سونیو عائشہ توڑی دنیا دے اندر بھی بیوی ہے تے جنت دے اندر بھی بیوی ہے اللہ اکبر اللہ اگر کوئی ماں جی عائشہ نو اج نہ مننے تے میں اس بندے نو مومن نہیں ماندا میں اس بندے نو بندہ نہیں ماندا اگر کوئی ماں جی نو نہ مننے اگر کائنات دے لوگو میرے پیغمبر دیاں بیویاں دے اندروں کسے ایک بیوی دا من کرے میں انہوں بندہ نہیں ماندا اللہ اکبر اللہ کیونکہ اللہ نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کہ اسی ارادہ کر لے آئے نبی پاک علیہ السلام دے گھرانے نو پاک کرندہ اہل بیت نو پاک کرندہ اور پاک کرنا کمال دا پاک کرنا اللہ اکبر اللہ ایک ہو رستی جڑی اہل بیت دے اندر شامل جنہوں حضرت علی رضی اللہ تعالیٰ نو کہہ جاندہ ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام ایک مرتبہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آئے نے فرمایا بیٹی فاطمہ علی نظر نہیں آ رہا علی کتھے وے علی نظر نہیں آ رہا فرمایا بابا علی ناراض ہو کے گھروں چلے گئے نے اللہ اکبر اللہ فرمایا بابا علی ناراض ہو گئے چلے گئے نے نبی پاک علیہ السلام پریشان ہو گئے اللہ اکبر عتیہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ ایک لشکر روانہ کیتا اس لشکر دے اندر کائنات دے لوگوں حضرت علی بھی شامل نے تے ماں جی کہہ رہی نے جدوں انج کر کے لشکر دور ہو گئے تے حضرت علی نظر نہیں آئے تے اللہ دے نبی فرما دے نے اللہ میں نو اودوں تک موت نہ آئے جدوں تک میں علی نو نہ ویکھ لواں میں نو اودوں تک موت نہ آئے جدوں تک میں حضرت علی نو نہ ویکھ لواں حضرات کسی نے نبی پاک علیہ السلام کو آج اللہ دی قسم ایویں لوگ نبی پاک علیہ السلام دے گھرانے بارے باتاں کر دینے نبی پاک علیہ السلام کو پوچھنے والے بات کی تھی سونیو تم سب سے زیادہ پیار کندے نالے نبی پاک علیہ السلام فرمان دینے میں نو سب سے زیادہ پیار عائشہ نالے فرمایا سونیو مردہ دے اندروں تم سب سے زیادہ پیار کندے نالے اللہ دے نبی فرمان دینے مردہ دے اندروں میں نو عائشہ دے بابے صدیق نالے میں نے ابو بکر صدیق نال سب تو زیادہ پیارے اللہ اکبر محبت دی بات یہ پھر کر دیئے او جندی یاری دا پہلا نمبرے او جیڑا اج وی روزے دے اندرے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن دے زمانہ
جس دم میرے نبی دا دشمن نے زمانہ گا اس ویلے آقا دا ابو بکر دیوانہ گا اللہ چن کے یار نو یار دیتا اور نالے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا بڑی زغوما فی الغار ہجرت دے لئی آقا کیتا جسنو تیار اور جندہ در آقا کھڑکایا ہے جس بار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا او جگ من گیا سارا ابو بکر اللہ اکبر اللہ کہنا دے لوگو ٹائم تھوڑا باتاں زیادہ نے ذرا اپنی بات مکاوا نبی پاک علیہ السلام نو اللہ نے پھر جماعت دیتی سب تو اللہ دیتی ہے اللہ نے جو بھی عطا کیتا ہے سب تو اللہ عطا کیتا ہے اج کوئی لوگ جڑے ایویں بکواس کر دینے اسی فلان صحابی نو نہیں ماندے اسی فلان نو نہیں ماندے ہن تا جڑے سیدھیاں باتاں کرن لگ گئے نے حضرت ابو بکر نو نہیں ماندے اسی کائنات دے لوگ جڑے بات کر دینے حضرت عثمان نو نہیں ماندے اللہ دی قسمیں انہاں دیاں جڑا بڑیاں قربانیاں اسلام دے اندر انہاں بڑیاں جاناں دتیاں اسلام دے اندر اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اللہ نے قرآن دے اندر فرمایا اللہ فرماندے نے اولئک کتب فی قلوبہم الایمان اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں تے ایمان نو لکھ دیتا ہے اسی انہاں دے دلاں تے ایمان نو پکیاں کر دیتا ہے اسی انہاں دے دلاں تے ایمان نو چھاپ دیتا ہے کون صحابہ میرے نبی پاک علیہ السلام نال پیار کرنے والے صحابہ کون صحابہ میرے پیغمبر دے ایک اشارے تے جانا دینے والے صحابہ کون صحابہ کائنات دے لوگوں کیڑی جماعت میرے پیغمبر دی نبی پاک علیہ السلام دے اپنی جانا دینے والے صحابہ اللہ اکبر اللہ ایک مرتبہ نبی پاک علیہ السلام دے نال سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ دے اندر ہاتھ پایا ہے تے بازار دے اندر جا رہے نے تے فرمایا سونیوں مینوں توڑے نال بڑا ہی پیار ہے میں توڑے نال بڑا ہی پیار کرنا فرمایا عمر کنہ کو پیار کرنے سونیوں میں ساری دنیا نالو ود کے پیار کرنا مگر اپنی جان نالو ود کے پیار نہیں کردا فرمایا عمر تیرا ایمان مکمل نہیں ہویا جدوں تک اپنی جان تو ود کے پیار نہیں کرے گا تیرا ایمان مکمل نہیں ہونا تے کہندے سونیوں آج تو بعد عمر اپنی جان تو ود کے بھی پیار کرے گا آج تو بعد عمر اپنی جان تو ود کے بھی پیار کرے گا اللہ اکبر کون میرے نبی دے یار اللہ دی قسم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ جدوں نبی پاک علیہ السلام مدینے دے اندر آئے نے نا تے اللہ دے نبی نے جدوں حضرت ابو ایوب انصاری کو جدوں پڑاؤ کیتا ہے اونٹنی اوتے جا کے رکیے تے نبی پاک علیہ السلام نو کہن لگے سونیو تسی مکان دی چھت تے چلے جاؤ اسی تھلے رہ لنگے ساڑے کو لو برداشت نہیں ہوندہ تسی تھلے ہو تے اسی چھت تے چلے جائیے اللہ اکبر اللہ تے کائنات دے لوگو اللہ دے نبی فرمان دے نے نبی پاک علیہ السلام نے فرمایا یار ابو ایوب میں جڑے لوگاں نو ملنا ہوندہ ہے لوگ میں نو ملن آدھے نے میں تھلے ٹھیکا اللہ اکبر اللہ میں کچھ دن گزرے نے تے حضرت ابو ایوب انصاری چھت دے اتے نے نا تے انج کر کے ایک دن آئے کہندے نے یار ساڈے کولوں برداشت نہیں ہوندا نبی پاک علیہ السلام تھلے ہون تے اسی اتے ہوئیے اللہ اکبر اللہ تے انہاں پوری رات جڑا ایک نکر دے اندر لگ کے گزار دیتی اپنی بیوی نو اپنے بچیاں نو انج کر کے ایک کونے دے اندر لگ گئے نے تے کہہ رہے نے ساڈے کولوں برداشت نہیں ہوندا نبی پاک علیہ السلام
سلام تھلے ہون تے اسی اتے ہوئیے صبح ہوئیے تے کہندے نے سونیو تسی چھت تے چلے جاؤ ساڈے کولوں برداشت نہیں ہوندا اللہ دی قسمیں بڑا پیار کرنے والے میرے پیغمبر دے یار نبی پاک علیہ الصلوۃ والسلام نال بڑا ہی پیار کرنے والے میرے پیغمبر دے یار اللہ اکبر میرے پیغمبر دا یار حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو جڑا اے ظالماں شہید کیتا ہے تے بڑا برا شہید کیتا اللہ اکبر کون عثمان یار کون عثمان میرے پیغمبر تے ایک اشارے تے جانا قربان کرنے والے صحابہ انہاں اندروں حضرت عثمان بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات دے لوگوں مسجد واسطے جگہ لئی تے حضرت عثمان نے لے کے دیتی اگر جڑے لوگاں واسطے پانی دا کنواں لے آتے حضرت عثمان نے لے کے دیتا اللہ دی قسمیں اتنی سخاوت کرنے والا عثمان اللہ اکبر اللہ اللہ جمعرات دا دن تلاوت کر رہے نے تے اپنی بیوی نو کہندے نے لیلا میرے واسطے جڑا نواں لباس تیار کر دے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام خواب دے اندر آئے سی اللہ دے نبی خواب دے اندر آئے سی فرمایا عثمان بڑے دن ہو گئے بھوکا رہ لیا عثمان بڑے دن ہو گئے پیاسا رہ لیا آنا میں تیری افطاری کراواں اللہ اکبر کیونکہ ظالماں جڑے پانی بند کر دیتا سی ظالماں جڑے کھان پین والا سامان بند کر دیتا سی تے کسے پوچھن والے پوچھیا عثمان اگر بھوک لگ دیے تے کی کر دے جے پیاس لگ دیے تے کی کر دے جے اللہ اکبر حضرت عثمان کہندے نے یار بھوک لگ دیے روزہ رکھ لینا پیاس لگ دیے تے قرآن پڑھ لینا اللہ اکبر اللہ اللہ اے جڑے حضرت عثمان جمعرات دا دن اللہ دا قرآن پڑھ رہے نے تے جمعہ اللہ دا قرآن مکمل ایک ہفتے دے اندر پڑھ لیا کر دے سی انج کر کے کائنات دے لوگوں قرآن پڑھ رہے نے نا تے ایک جڑے ظالم اندر آیا انہیں آ کے حملہ کرنے دی کوشش کی تھی اللہ اکبر اللہ اللہ تے حضرت عثمان فرماندے نے تیرے تے میرے درمیان اللہ دا قرآن اے واپس چلا گیا ہے ایک اور آیا ہے بے ایمان انہیں حضرت عثمان تے حملہ کیتا ہے نا ایک لوہے دی لٹھ سر دے اندر ماری ہے اللہ اللہ حضرت عثمان دے خون دا فوارہ نکلے آئے اللہ بڑیاں شہادتاں ویکھیاں مگر حضرت عثمان دی شہادت عثمان تیرے وانگوں مظلوم غور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم غور کوئی نہ عثمان تیرے وانگوں مظلوم غور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم غور کوئی نہ ہے شان رب ودایا عثمان باغ یادا ہے شان رب ودایا عثمان باغ یادا نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے فسا یکفی کا ملا دے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوت ہر قطرہ با وفادہ کردار یا تلاوت ہر قطرہ با وفادہ ہے شان رب ودایا عثمان با وفادہ اللہ دا قرآن فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان اسی انہاں دے دلاں تے ایمان نو لکھ دیتا اسی ایمان نو پکیاں کر دیتا اللہ دی قسمیں کائنات دے لوگوں میرے نبی دے یار جان دینی پئی تے جان دے دیتی مال دینا پیا تے مال دے دیتا او یار میرے پیغمبر دی جے صحابہ نور کی زندگی بنا لینا اللہ دی قسمیں اگر جہاد کرنا پئے تے پیچھے نہ ہٹی اللہ دی قسمیں اگر فلسطین پیچھے لڑنا پئے تے پیچھے نہ ہٹی کیونکہ میرے پیغمبر دے یار جہاد کیتا ہے اگر یار اج مسلمان پیچھے ضرورت بہ جائے تے پیچھے نہ ہٹی اللہ اکبر میرے پیغمبر دے یارہ نے دسیا یار اگر میرے پیغمبر دا فرمان آ
آ جائے, اگر اللہ اور اس دے رسول دا فرمان آ جائے پھر پیچھے نہیں ہٹنا, جانا بھی دینیاں نے تے مال بھی دینا ہے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگو میرے پیغمبر دے یارا سب کچھ لٹا دیتا, اے نہیں سوچیا ساڈے کول کی بچے گا. یار اللہ نے جماعت دیتی تے سب تو اللہ عطا کیتی, اللہ نے جماعت دیتی تے سب تو اللہ دا کی دی. پھر اللہ نے میرے پیغمبر نو جو بھی دیتا چن کے دیتا. اللہ اکبر. اللہ نے ہر پیغمبر نو معجزات دیتے نے, مگر جڑے معجزے اللہ نے میرے نبی نو دیتے نے اوویں دے معجزے کسے نبی نو نہیں دیتے. اللہ دا قرآن اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. کائنات دے لوگو سب تو بڑا معجزہ اللہ نے جڑا معراج دی سیر کروائی ہے. اللہ اکبر. اللہ مسجد حرام تو مسجد اقصی دے اندر ایک رات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیر کی ہے تے سارے پیغمبر صفاں دے اندر کھڑے نے. اللہ نے میرے پیغمبر نو امام بنایا, اللہ نے میرے نبی نو امام بنایا, اللہ نے میرے نبی نو جڑا امام بناتا انج کر کے کائنات دے لوگو سارے نبی صفاں دے اندر نے, مگر اللہ نے میرے نبی نو امام بنا چھڈیا. اللہ اکبر. اللہ کائنات دے لوگو اوے صورت جہانو سونی سیرت قرآن لوگو رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. اوے کلے نو مصلا دے کے اوے آقا نو مصلا دے کے کیتا امام لوگو. اللہ اکبر. کون نبی پاک علیہ الصلوۃ والسلام جنہاں نو اللہ تعالی نے اس دنیا تے بھیجیا. اللہ فرماندے نے سونےو اسی تانوں دنیا دے اندر بھیجیا اس کائنات واسطے رحمت بنا کے بھیجیا. وما ارسلناک الا رحمتا للعالمین. میرے پیغمبر آئے نے تے رحمت بن کے آئے نے. اللہ دی قسم اللہ نے جو بھی عطا کیتا ہے بولو چن کے عطا کیتا ہے. اللہ نے جو بھی عطا کیتا ہے چن کے عطا کیتا ہے. اللہ نے نبوت دیتی سب تو اعلیٰ دیتی, اللہ نے کتاب دیتی سب تو اعلیٰ کتاب دیتی, کتاباں چو اعلیٰ کتاب اللہ تعالیٰ نے گرانہ دیتا, اہل بیت دیتے سب تو اعلیٰ عطا کیتے. حضرات پھر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑا ہے صحابہ دی جماعت عطا کیتی سب تو اعلیٰ عطا کیتی. اے او صحابہ دی جماعت جنہاں نے دین دی خاطر سب کچھ قربان کر دیتا. اللہ تعالیٰ نے معجزات دیتے سب تو اعلیٰ عطا کیتے. اللہ نے جو بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عطا کیتا ساری دنیا نالو افضل تے اعلیٰ تے چن کے عطا کیتا. سب تو اللہ نے انوکھا بنایا. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. جو بیان کیتا اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.